نے یزیدیاں نوں خطبہ دیتا، فرمایا مینوں کیوں قتل کرنا چاہتے ہو؟ میرا جرم کی ہے؟ میں ڈاکہ مارے ہے، میں کسی نے قتل کیتا ہے، میں کسی کا مال لوٹے ہے، لیکن انہوں امام علی مقام دی گل سمجھ نہیں آئی، یہ اپنی گل تے اڑے ہوئے ہیں، بیعت کر لے، بیعت کر لے۔ اور سجنا نیچ بندہ جڑا ہوندا نا، نیچ ہی ہوندا، اندے کولوں کسے نوں کوئی فائدہ پہنچ سکدا؟ او نیچاں دے اسنائی کو تے فیض کسے نہیں پایا، نیچ نیچ ہی ہوندا ہے، سارے نیچ تھا۔ انہاں چ کوئی بندے دا پتر ہوندا نا تے وہ اور طرح سمجھ جاندا۔ نیچاں دے اشنائی کو تے فیض کسے نہیں پایا، وہ کی کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا۔ اصلاں نال جے نیکی کریے تے نسلاں تیک نہیں بھولدے، تے بے اصلاں نال نیکی کریے تے الٹیاں چالاں چل دے۔ انہاں نوں پتہ ہی نہیں سی کہ ساڈے تے احسان کڈا وڈا ہے، اس گھرانے دا، خانوادے دا، اس خاندان دا ساڈے تے احسان کنا ہے۔ جدوں امام علی مقام دا سر یزید دے دربار چ لے کے گئے نا، تے روم دا سفیر بیٹھے ہوئے سن، ایک یہودی سی ایک عیسائی سی، بادشاہ دے دربار چ جدید دے۔ وہ عیسائی کہنے لگا یہ کدا سر ہے؟ آکھیا گیا یہ ساڈے نبی تے نواسے دا سر ہے۔ وہ کہنے لگا عجیب لوگ ہو تسی، ساڈے چ ایک چرچ ہے، ساڈے علاقے چ ایک چرچ ہے جتھے عیسیٰ علیہ السلام دے گدے دے کھر دا نشان موجود ہے، تے ساڈے لوگ او کھوتے دے گدے دے کھر دا نشان دا ایڈا احترام کرتے ہیں کہ اساں سپیشل او دی زیارت کرن واسطے کئی میلاں دا سفر کر کے جانے ہیں۔ کھوتے دے کھر دا نشان ہے جڑا، اسی او دا احترام کرنے ہاں، تے تسی اپنے نبی دے نواسے نوں قتل کر دیتا ہے۔ وہ جڑا یہودی بول بیٹھا سی وہ کہنے لگا سونا میں داؤد علیہ السلام دی 70ویں پشت وچوں ہاں، میرا تے داؤد علیہ السلام دا 70 پشتاں دا فاصلہ ہے، تے یہودی میرا اج بھی احترام کرتے ہیں، میری عزت کرتے ہیں، کیوں؟ اے داؤد علیہ السلام دی نسل وچوں ہیں۔ تسی اپنے نبی دے نواسے نوں کندھیاں تے کھیلن والے نوں شہید کر دیتا۔ یہ یہودی کہہ رہے اور اے نمازی تے احسان قاری بھی سن، تلاوت قرآن بھی کرتے سن، سارا کچھ کرتے سن، پر انہاں دے دل وچ اہل بیت دی محبت نہیں، پکے دوستی، کوئی شک نہیں۔ اور سجنا توجہ فرما، امام علی مقام نے یزیدیاں نوں خطاب فرمایا، لیکن انہاں تے کوئی اثر نہیں ہویا۔
حسین آدی سم بھی پڑھ سنایا میرے آقا دا فرمان نے الحسن والحسین سید الشباب اہل الجنہ سردار نال وگاڑی ہو گئے تے کوئی اپنے علاقے چ بڑھن دینا ہے کسی علاقے دے سردار نال بگڑی ہو گئے وہ اپنے علاقے چ بڑھن دینا ہے تے جے تو جنت دے سرداراں نال وگاڑی ہو گئی تے جنت چ کیویں بڑھ جائے گا اور سجنا امام علی مقام جنگ دی تیاری فرمائی آخری سلام کیتا ذوالفقار حیدری لے کے میدان وچ آ گئے مختصر فرمایا ایک ایک کر کے جڑے تواڈے بہادر تو بہادر نے نا ذرا کڈی جاؤ وہ ایک ایک کر کے آندے رہے امام ڈھیر کردے رہے 800 کوفی نو واصل جہنم فرمایا اس 3 دنوں دے بھوکے تے پیاسے نے 800 بہادران کوفہ جڑے انہاں دے جرنیل سان انہاں دے بڑے بڑے نامی گرامی بہادر سان اے 3 دنوں دے بھوکے تے پیاسے علی دے شیر نے جہنم بجایا اور یاد رکھ لے امام علی مقام مجبور نہیں سن امتحان دے رہے سن اگر امام چاہتے تو کربلا دے ذرے ذرے چو پانی آ سکتا سی اگر امام چاہتے تو حوض کوثر زمین تے آ سکتا سی اگر امام چاہتے تو نہر فرات کنارے توڑ کے خیمیاں دے قریب آ سکتی سی لیکن وجہ کی سی امتحان سی میاں صاحب فرماندے نے طاقت دیا اور زور نہیں لایا طاقت دیا زور نہیں لایا تے لیاں من رضائی اے آج دنیا تو پیاس سے ٹر گئے اے دین دنیا دے سائی طاقت ہے سی پر طاقت استعمال نہیں کی امام علی مقام جس پاسے جاندے نے اے پیڈاں دی طرح نسدے نے آخر مجبور ہو کے سوچیا کی کریے ابن سعد نے کیا چاروں پاسوں تیران تے میں پا دیو تیران دی بارش کر دیو جدوں حسین زخماں نال چور ہو جاوے پھر تلوار دوار کر کے سر تن تو جدا کر دینا سجنا پھر چاروں پاسوں تیران دے میں آ گئے ایک در زور دی نماز ایک در جمعہ دا دن سی زور دی آزان پہ ہوندے مسافر تے جمعہ فرض کوئی نہیں لیکن نماز تے فرض ہے امام علی مقام نے جدو آزان دی آواز سنی امام پاک نے خون نال تیمم فرمایا پانی تے ہے کوئی نہیں سی اور تیمم فرمایا پھر دل دے اندر خیال آیا مولا جان مارے اے ظالم تیر چھوڑ رہے ہیں اے دوڑے گا انہوں زخم لگن گے اے تم کعبے وال نہیں رہ گا اے جانور ہاتھ پھیلے بھی تو آواز آئی اے حسین تو فکر نہ کر تو نماز نیت دے
جدھر تیرا رخ ہوئے گا اسی کعبہ پیچھو کے ادھر ہی کر دے آگے کعبہ ادھر ہی کر دے جان ساڈا تے عقیدہ ہے کہ رابعہ بصری واسطے کعبہ آ گیا سی یہ تے نواز رسول ہے اور سجنا میں قربان جاواں امام علی مقام چاروں پاسے دشمناں نے گھیرا پایا ہوا ہے ہن ایتھے شریعت دا مسئلہ بھی سن لے میدان جنگ دے اندر غازی پیا لڑ دے نماز دا ٹائم ہو گیا نماز چھوڑ دے جدو جنگ ختم ہوئے گی اگر شہید ہو گیا نماز معاف ہے اگر بچ گیا جدو بھی نماز پڑھے گا ادائی پڑھی جائے گی شریعت کہندی ہے جنگ دے اندر غازی نماز چھوڑ سکدے اگر 10 دنوں بعد جنگ ختم ہوئی فرصت ہوئی 10 دنوں دی نمازاں پڑھ لے وہ قضا نہیں ہون گیا ادائی ہون گیا لیکن یہ فتوا جنوں کہندے نے فتوا شریعت دا فتوا تے تقوی اس تو اعلی ہوندا ہے تقوی یہ تقوی ہے شریعت اجازت دے رہی ہے نماز چھوڑ دے پر حسین نے کیا جان تے جا سکتی ہے لیکن نماز نہیں جا سکتی میاں صاحب فرماندے نے قرآن دے کاری تے اساں سو ڈیٹھے پر نماز دا کاری نہ کوئی اور نماز دا کاری ایک ویر زنب دا اور جدی ہیٹ خنجر دے ہوئی رام دے کاری تے سینکڑے لگے پھرتے ہیں ہزاراں لکھاں ود تو ود نہ مسجد میں نہ مندر میں نہ کعبۃ اللہ کی دیواروں کے سایہ میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سایہ میں سعید اوروں نے کیے سعید اوروں نے کیے پر تیرا نیا انداز ہے تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے سجدے تو بڑے لوگوں نے کیتے پر حسین وغیرہ سجدہ سجنا چاروں پاسوں تلواراں تے تیراں تے برچھیاں دے وار گھوڑا زخماں نال چور ہویا امام علی مقام دا ذکر جسم پاک او جسم پاک کے جڑا علم نصرت دی چھاتی دے نال لگدا رہے او حسین دا جسم ہے جنوں میرے آقا چومدے رہنے میرے آقا پیار کردے رہنے سجنا دے گلے اس امت نے کی کیتا اس نواز رسول نال وفا نہیں کیتی ایک کسے اور نال وفا کی کرے گی پر سجنا دیکھ امام حسین دا حوصلہ امام حسین دے صبر تو قربان جائے امام علی مقام نے نانے دے دین دی خاطر سب کچھ برداشت کیتا پر نانے دے دین تے آنچ نہیں آن دیتی ہن
زخماں نال چور ہو گئے ادھر نماز دی حالت دے اندر ادھر نماز ادا پہ کر دینے کیوں لوکاں نوں دسنا چاہندے نے آج حسینی تے کئی بن دینے آج میرے باپ دا نام تے کئی لین گے لیکن نشے دی حالت دے اندر ذاکر تقریر کردہ شراب پی کے کہندہ زینب تے ظلم ہو گیا فلاں تے ظلم ہو گیا ساری دنیا نو نظر آندا ہے شراب پی کے بیٹھے اور سجنا اس زبان نال اینا پاکاں دا نام لینا تے گناہ عظیم ہے انہاں دا نام لینا انتباہ مضرور کے لئے ادعون انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اور قربان جانا امام علی مقام دے اما پیشانی دے اندر آپ کے تیر لگا آپ دا چہرہ خون نال لبریز ہو گیا داڑھی رنگین ہو گئی اور ایک گل اتنے یاد رکھ بندہ جدو بہتا بیمار ہو جائے نا بہتا ڈاکٹر آندے نے خون دی لوڑ آندے نے نا تے خون ہر ایک دا ہر بندے نوں نہیں لگدا ہر ایک دا خون ہر بندے نوں لگ جاندا ہے خون دا گروپ ہوندا ہے کہندے نے پہلے خون چیک کراؤ کدا خون دے نال ملدا ہے تے جدا خون ملدا ہوے نا او دا ڈاکٹر خون لیندا دوسرے دا لیندا ادھر جدو دین اسلام بیمار ہو گیا نا تے بیماری حد تو بڑھ گئی کمزوری زیادہ ہو گئی تے اے دیاں بنیاداں دے اندر خون کدا سی حسین دے نامے دا اے دیاں بنیاداں دین دیاں بنیاداں دے اندر خون اسی نام ہے مصطفیٰ دا تے انہاں دا خون دا گروپ سی ایک رب نے فرمایا حسین کسے اور دا خون تے لگ نہیں سکدا کیوں انہاں دے خون دا گروپ ایک نہیں تیرا تے تیرے کھنوادے دا خون دا گروپ ایک یا اللہ کی حکم ہے تیرے جوان علی اکبر دا خون چاہیے مولا حاضر ہے 6 مہینے دے اصغر دا خون چاہیے مولا حاضر ہے عباس دا خون چاہیے مولا حاضر ہے قاسم دا خون چاہیے مولا حاضر ہے آقا محمد دا خون تیرے پانجے تے پتیجے تے پراواں تے تیرے رفقا دا خون چاہیے مولا حاضر ہے حسین ہن تیرا بھی خون چاہیے مولا حاضر ہے انہیاں بنیاداں دے اندر خون خنوادہ رسول دے سجنا امام علی مقام جدو گھوڑے تو زمین تے آئے نا تے شمر لائن چھاتی تے بیٹھا آپ نے فرمایا اتر جا لانتی یہ وہ سینہ ہے جنہوں مصطفیٰ بوسے دل دے رہنے میں نے سجدہ کر لائن دے امام علی مقام نے سر سجدے دے اندر رکھیا سبحان ربی یل سبحان ربی یل آلہ کی تسبیح شروع کی تھی اس لائن نے خنجر نو مار کے سر جدا نہیں کیتا اتے رکھ کے تھوڑا جا دبایا
پھر تھوڑا جہا دبایا، جھٹکے پیا دینا ہے، جنہیں یہ جھٹکے دے رہا ہے امام دے منہ وچوں امت دی بخشش دی دعا پہ نکل رہی ہے۔ امام عالی مقام دا سر تن تو جدا ہویا، انہاں لانتیاں کپڑے بھی اتار دیتے، تلوار کسے نے لے لئی، پگ کسے نے لے لئی، قمیض کسے نے لے لئی، انگوٹھی کسے نے لے لئی، مال غنیمت پہ سمجھ کے نعرے پہ مارتے نے، خوشی پہ مناتے نے، اللہ اکبر اللہ اکبر، باغی مارے گئے، سانو فتح ہو گئی۔ داتا صاحب لکھتے ہیں انہاں 70 اونٹ ذبح کیتے، جدوں انہاں نوں اگ تے چاڑیا نا انہاں دا گوشت کڑوا ہو گیا، وہ کھان دے قابل 7 دن تک کتاباں چ لکھیا آسمان تو خون برستا رہا، جیڑی چیز نوں اٹھایا جاندا سی تھلوں خون نکلدا سی، درختاں تے خون، ہر جگہ تے خون، آسمان روندا رہا، پر حسین نے خون دے کے نانے دے دین نوں بچا لیا۔ حسین 10 کچھ بچیا بھی ہے کہ کوئی نہیں، فرمایا لا الہ الا اللہ بچ گیا ہے۔ سجنا انہاں دا ایتھے بھی ظلم ختم نہیں ہویا، انہاں نے خیمیاں سے لوٹ مار شروع کی تھی، مال و اسباب لٹنا شروع کیتا، پھر انہاں نے خیمیاں آگ لگا دی تھی۔ سیدہ سکینہ جڑی 4 سال دی حسین دی بیٹی سی، انہیں منہ کیتا مدینہ پاک والے تے عرض کر دیا نانا جن کو بچایا تھا تو نے دوزخ کی آگ سے، انہوں نے تو تیری آل کے خیمے جلا دیے۔ سیدہ زینب نے منہ تے ہاتھ رکھیا، بیٹی بددعا نہیں دینی، بددعا دینی ہوندی تے بھائی حسین دے جاندے، بددعا نہیں دینی۔ سجنا ہن جے توں بھی جاننا ہے دھی دے سر تے پیو ہوے نا تے جڈے تو جڈی مصیبت بھی ہوے اس ہم او دے واسطے آسان ہوندی ہے، وہ سمجھدی میرا پیو میرے سر تے بیٹھا ہے، بھرا بہن سمجھدی میرا بھرا سر تے بیٹھا ہے، میرا بیٹا میرے نال ہے۔ انہاں بیبیاں دا ذرا اندازہ لگاؤ جنہاں دے سامنے انہاں دے پیر بھی قتل کر دیتے گئے، انہاں دے بچے بھی قتل کر دیتے گئے، انہاں دے بھائی تے باپ بھی قتل کر دیتے گئے۔ انہوں شام غریباں کہندے نے، جنہوں شام غریباں، وہ جدو شام ہوئی ہن یاد رکھ ابن سعد نے عصر دی نماز اپنی فوج نال پڑھی، اے جنگ ختم کر کے حسین نو قتل کر کے عصر دی اذان بھی ہوئی تے عصر دی نماز بھی ہوئی۔ ہن انہاں دی نماز ویکھ کے تو سمجھنا بھی یہ بخشے جانے میں، اور سجنا کی انہاں دی نمازاں کی انہاں دی اذاناں۔ ادھر امام عالی مقام دا ایکو بیٹا جڑا بیمار سی، جدو امام حسین دا سر کٹیا جا رہا سی، حضرت امام زین العابدین جنہوں امام سجاد بھی کہتے ہیں، بیمار سن، لڑ کھڑاندے ہوئے اٹھے، تلوار پکڑی، قریب سی شمر تے وار کرتے، لیکن بیماری دی وجہ تو تلوار ہاتھ چ ڈگ پئی۔ شمر نے جدو پیچھے مڑ کے ویکھیا کہنے لگا اے کون ہے؟ انہیں کیا یہ حسین دا بیٹا ہے جڑا آخری زین العابدین بچ گیا ہے۔ جدو شمر امام زین العابدین دی طرف بدیا، ابن سعد اگے آ گیا، کہنے لگا انہوں چھوڑ دے، یہ دا فیصلہ یزید کرے گا، یزید تے چھوڑ دینے ہاں، انہوں زندہ چھڑنا ہے یا شہید کرنا ہے۔
شمر پیچھے ہٹ گیا. جدو سیدہ زینب نے خیمیاں جو امام حسین دا سر کٹدا لے کے آنا تے آپ نے فرمایا بدبختو او ذلیلو کیدا سر پہ کٹ دیو اے کون ہے جدا تسی کلمہ پڑھ دیو او دا نواس ہے او دی بیٹی دا بیٹا ہے جدا تسی سر پہ کٹ دیو. ابن شاد نو کیا تیرے سامنے حسین دا سر کٹیا جا رہے ہے تے تو دیکھنا پیا. ابن صاحب دی آنکھاں چو آنسو تے آ گئے لیکن منہ دوسرے پاسے کر لیا. کیوں قریبی رشتہ دار بھی سی لیکن مال تے دولت تے منصب دی ابش وچ پاگل ہویا سی انا ہویا سی. انہیں آنکھاں چو آنسو آ گئے لیکن انہیں منہ پرلے پاسے کر لیا. سیدہ زینب ہن ذرا اندازہ لگا انہاں دے دل تے کی گزرتی ہوئے گی. ادھر ابن زیاد نے جڑے انہاں دے کتے مرے سن انہاں دا جنازہ بھی پڑھیا انہاں نو دفن بھی کیتا گیا لیکن ایک خانوادہ رسول بے کور و کفن کربلا دی ریت اڈ اڈ کے انہاں دے جسماں تے آ رہی ہے. سر انہاں دے کٹ کے نیزیاں تے ٹنگ دیتے گئے سر کٹ کے نیزیاں تے ٹنگ دیتے گئے. جسم برما ننگے میدان کربلا دے اندر پہ گئے. رات پہ گئی ایک کیسی رات ہوئے گی جیڑی خانوادہ رسول تے آئی. ایک کیسی رات ہوئے گی کنے رات گزری ہوئے گی. ذرا اندازہ لگا اس خاندان نال کتنا ظلم ہویا کتنا انہاں تے زیادتی کیتی گئی. لیکن سجنا سیدہ زینب تے حوصلے تو قربان جائیے انہاں دا امتحان تے ختم ہو گیا لیکن جڑے زندہ سن انہاں دا امتحان تے باقی سی. انہاں نے رات کیویں کڈی. سیدہ زینب جدو سارے لاشاں دے کولوں پھردی ہوئی جدوں پھر کتاباں چ لکھیا ابن سعد نے 10 گھوڑے سواراں نو حکم دیتا کہ انہاں دی لاشاں تے گھوڑے دوڑا دو. وہ 10 گھوڑے انہاں دی لاشاں تے دوڑتے رہے. ہڈیاں دا بھی چورا کر دیتا گیا جسم پھٹ گئے. آسمان میں فرشتے بھی رو رہے سن مولا اے کی پیا ہوندا ہے اے کیوں پیا ہوندا ہے. پر سجنا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ فرماندا ہے میں خرید لیا انہاں دا مال تے جانا. اے حسین نے رب نال سودا کر لیا سی جنت دے بدلے دے اندر. امام علی مقام دی لاش تے گھوڑے دوڑائے گئے. انہاں دی لاشاں دا چورا کر دیتا گیا انہاں دی ہڈیاں دا چورا کر دیتا گیا. لیکن سجنا سب کچھ قبول ہے لیکن نانے دا دین بچنا چاہیے. سیدہ زینب نے کیویں رات کٹی. انہاں دے سروں تو خیمے بھی اٹھا دیتے گئے مال اسباب بھی لوٹ لیتا گیا. دوسرا دن جدو 11 دی صبح آئی سار نیزیاں تے ابن زیاد نے کیا انہاں سراں نو کوفے دے بازاراں چ کھماؤ کھراؤ کہ اے باغی سن انہاں دا اے اثر ہو گیا ہے جڑا ساڈی حکومت دے خلاف سر چکے گا انہاں دا اے اثر کر دیتا جائے گا. امام زین العابدین دے ہتھاں جات کڑیاں گلے چ توق پیراں چ بیڑیاں پا دتیاں گئیاں. انہاں نو شہزادیاں نو اونٹ دیاں ننگیاں پیٹھاں تے بٹھا دیتا گیا. ہن انہاں نال تے جو ہونا سی ہو گیا پر شہزادیاں نے اپنے سر سینیاں نال لائے ہوئے نے. ذلیلو ہن سانو رسوا کر رہے ہو ہن سانو رسوا کرنا چاہندے ہو.
جدوں کوفے دے بازار وچ ایک قافلہ آیا، یزیدی فوج اگے نعرے پہ مارتے سن، اگے اللہ اکبر دے نعرے پہ مارتے سن، اپنی فتح دا جشن پہ مناندے سن، پیچھے یہ لٹیا کارما سی امام زین العابدین اگے سن، انہاں نو اسیر کیتا ہوا، قیدی بنایا ہوا، جنہاں نے ساری مخلوق نو جہنم دی قید تو چھڑایا، اج انہاں ظالماں نے انہاں نو قیدی بنایا ہوا ہے۔ ایک قافلہ جا رہے ہیں، مکاناں دیا چھتاں تے عورتاں، بازاراں چ بچے، سیڑاں تے کوفے دے مرد کھڑے نے، جنہاں نے بلایا سی، جنہاں خط لکھے سی، جنہاں بیعتاں کیتیاں سن، جدوں انہاں نے یہ اثر ویکھیا تے رو رہے، اپنے سراں نو مار رہے نے، سینیاں نو مار رہے نے، کی ہو گیا؟ کہ خانوادہ رسول نال کی ہو گیا؟ اللہ! جدوں انہاں دے رون دی آواز اچھی ہوئی نا، سیدہ زینب نے اونٹ تے بیٹھے سر چکیا، فرمایا ہن رو رہے ہو؟ سانو قتل کرنے والے کون نے؟ سانو یہی دس دیو، تسی تے رو رہے ہو، اے غدارو، اے بے وفاؤ، ہن تواڈے رون دا کی فائدہ؟ جدو سیدہ زینب نے خطبہ دیتا، فرمایا جاؤ قیامت تک ہن سانو روندے ہی نظر آؤ گے، اسی طرح کردے پچھتاندے ہی نظر آؤ گے۔ سجنا، اس سیدہ زینب نے بددعا دیتی، فرمایا قیامت تک میں دکھان دا ذمہ دار ہوں کتاباں دے اندر، فرمایا ہن تواڈے رون دا فائدہ، ہن تواڈے پچھتاوے دا فائدہ کی ہے؟ اگر تسی وفا کر دے تے اے کام کدی خانوادہ رسول نال ہوندا نا۔ تے سجنا، جدو ایک قافلہ جا رہا سی نا، ایک بڈھی جی مائی اکھاں تو نبی نی لاٹھی دے سارے تے آئی، ہاتھ دے اندر دودھ دا پیالہ، وچ سکیاں روٹیاں دے ٹکر پھینک لے آئی، تے آ کے ابن سعد دی فوجیاں نو کہن لگی، میں سوچیا مدینے میں سنیا مدینے تے سیدہ رہنے، میرے نبی دی آل آ رہی ہے، میری نظر کمزور ہے، ذرا مینوں انہاں دے سردار نال ملا دینا۔ ایک قریب آئی سیدہ زینب دے اونٹ دے قریب آئی، کہن لگی میں کچھ دیر مدینہ پاک رہی ہوں، میں نبی دی بیٹی زہرا دے کر جھاڑو دیندی سا، میں انہاں دے خاندان نو ملنا چاہنی ہاں۔ سیدہ زینب نے فرمایا میں اسے سیدہ زہرا دی بیٹی ہاں، دس تینوں ساڈے نال کی کم پہ گیا؟ وہ کہن لگی بیٹی سیدہ دے گھر میں نکرانی سا، وہ دے دو پتر سن، ایک دا نام حسن سی، ایک دا نام حسین سی، ایک دی ننھی جی بیٹی سی، او دا نام زینب سی۔ سیدہ زینب دے اکھاں چوں آنسو آئے، فرمایا ماں حسن تے زہر دا پیالہ پی کے جنت البقیع چلے گئے آئی، حسین دا سر اگلے نیزے تے جا رہا آئی، جڑی او ننھی جی بچی سی او میں زینب ساں۔ جدو اتنا انہیں سنیا کہن چیخ نکلی، کہن لگی بیٹی میں غریب نہیں عورت ہاں، میں تو لے کے آئی ہوں، میں چھکے ٹکر پھینک لے آئی ہوں، میری طرفوں قبول فرما لے، میری بخشش دا بہانہ بن جائے گا، نال میرے نال وعدہ کر، میں قیامت والے دن تم مینوں نہیں بھلائیں گے،
مینو نال لے کے جنت چ جائیں گی۔ اور سیدہ زینب نے انہاں نظرانہ قبول کیتا، نال وعدہ فرمایا انی وعدہ کرن دی دیر سی وہ دی چیخ نکلی، وہ سیدہ دے قدماں چ ڈگ گئی، او دی روح پرواز کر گئی۔ سبحان اللہ۔ سیدہ دا لٹیا پٹیا کارما ابن زیاد دے دربار چ آیا۔ ابن زیاد دے سامنے جدوں گورنر کوفہ دے سامنے امام پاک دا سر رکھیا نا تے دیکھ کے کہن لگا ایڈا سونا بندہ میں اج تک نہیں ویکھیا۔ نالے دے ہاتھ چ چھڑی سی، بغض سی نا، حسد سی دل دے اندر، کہ آپ تے لبن تے مار کے کہن لگا ایس زبان نال یزید دی مخالفت کردا سن، بغاوت کیتی سی ایس زبان نال۔ اے دے دربار دے اندر ابو عبیدہ اسلمی صحابی رسول بیٹھے سن، چیخ کے اٹھے، فرمایا لعنتی چھڑی پیچھے کر، جنہاں لباں تے تو چھڑی پیا مارنا نا میں انہاں لباں نو مصطفیٰ نو چم دیاں بیٹھے ہے۔ پیچھے کر اپنی چھڑی۔ تے غصے نال اٹھ کے تو چلے گئے کہ تو ایڈا لعنتیاں والا کام کیتا ہے۔ تے سیدہ زینب ایک کونے دے اندر بیٹھیاں سن، کہنے لگا یہ عورت کون ہے؟ آپ دا قد لمبا سی، نکرانیاں نے آپ نو اپنی چرمٹ وچ لیا ہویا سی، کہنے لگا متکبر عورت کون ہے؟ سیدہ زینب انہاں دسیا اے علی دی بیٹی ہے، حسین دی بہن ہے۔ کہندا تیرا ویر اگر یزید دی بیعت کر لیندا تے انہاں حالاں نو نہ پہنچدا۔ آپ گرج کے بولیاں جڑے اس وقت دربار چ موجود سن، جدو آپ بولیاں وہ حیران ہو گئے، انہاں دی آنکھاں کھلیاں رہ گئیاں، وہ کہن لگے انج لگدا جویں علی آ گئے۔ فرمایا سیدہ زینب نے انہیں آپ نے یزید دے دربار چ جدو دمشق لجایا گیا، اوتھے بھی آپ نے خطبہ دیتا، فرمایا تم اپنے تخت نو بچان دی خاطر خاندان رسول نو قتل کیتا ہے، اے تیری حکومت دے تیری سلطنت تے حکومت دے دن گنے جا چکے نے، اے چند دنوں دی باقی ہے، تیرا کوئی نہ لینے والا نہیں ہوئے گا، حسین دا ذکر قیامت تک زندہ رہے گا۔ سبحان اللہ۔ سیدہ زینب نے اس ظالم بادشاہ دے سامنے کھڑے ہو کے کہا تیرا نام مٹ جائے گا، مٹ گیا۔ آج حسین دے چرچے تھاں تھاں تے ہو رہے ہیں، یزید نو لعنتاں پہ رہیاں نے۔ اہل سنت دے نزدیک یاد رکھ مسئلہ، یزید نو، یزید دے مددگاراں نو، یزید دے حمایتیاں نو لعنتی کہنا، خبیث کہنا، کتے کہنا، کلے کہنا، انہاں تے جتنی بھی لعنت پائی جائے یہ اہل سنت دے نزدیک جائز، اہل سنت دے مسلک دے نزدیک یہ جائز ہے۔ تے جڑے اج بھی یزید دے حمایتی نے انہوں سچا ثابت کرتے ہیں، انہاں تے لعنت پانا بھی جائز ہے، وہ بھی لعنتی نے۔ ہن سجنا سیدہ زینب نے کوفے دے گورنر دے دربار دے اندر بھی اور دمشق دے اندر بھی ہن تے ٹی وی چینل اینے ہو گئے نہیں، انہاں سیدہ زینب بھی بنا کے دکھا دیتی، وہ حسین بھی دکھائی جا رہے ہیں، حسین انج دے سن، معاذ اللہ استغفر اللہ، فلانا انج دا سی، فلانا انج دا، وہ کتے عیسائی انگریز یہودی انہاں نو اداکاری دے کے کسے نو حسین بنا رہے ہیں، کسے نو کچھ بنا رہے ہیں۔ یہ بھی بڑا وڈا اسلام دے اندر بے ایمانی تے کفر ہے۔ ساڈے تصور چ آ سکدا سیدہ زینب کیویں دیاں سن؟
آپ دا ہمسایا 18 سال کہندے نے سیدہ زینب دے نال میرا کندھ سمجھی سی تے 18 سالاں چ مینوں اے نہیں پتہ لگ سکیا کہ آپ دا قد کیڈا سی جنی کندھ سمجھی سی وہ کہندا میں 18 سالاں دے اندر اے نہیں دیکھیا کہ انہاں دا قد کیڈا سی کیڈا قد سی اے جڑے ٹی وی چینلاں والے کتے تے بغیرت تے دلے تے بے دین تے بے حیا تے بے غیرت اے خاندان رسول دیاں بیبییاں بنا کے دکھا رہے ہیں زینب انج دی سی کلثوم انج دی سی سکینہ انج دی سی فلانی انج دی سی اللہ تعالی امت نو انہاں شیطاناں تو محفوظ فرما